Boğazı bulan salva. Ehsan samet geni vacib samet ke salva. Duae zuhur imam zaman alaihi salam. Bismillah ar-Rahman ar-Rahim. اللهم كن لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقة وأن وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد يا الله بحكي محمد وآل محمد إمام زمان علیہ السلام دا ظهور فرما ارشاد رب العزت ہے جڑا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا میں اللہ کو عطا دے قابل نہیں سمجھے ساری دنیا خدا کو نہ جھکے اودی توحید گھٹ دی نہیں ساری دنیا سربس سجود رہے اودی وحدانیت بلند نہیں ہوتی خدا ارشاد دے میں جھکایا اس واسطے ہے میرے کول کچھ منگ بندے اور اللہ دے درمیان رابطے دا نام ہے دعا جڑے چلے گئے ان پرواہ نہیں جڑے بیٹھ گئے وہ جملہ والے واسطے سارا ری بندہ قیام وچ کھڑا رہے ساری رات بندہ سجدے تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے عبادت اندے منہ تے ماری ویندی ہے جب منگیا نہیں بھی جھکیا کیوں میں تو مطمئن نہ کیونکہ 36-37 سال ہو گئے مذہب حق دی تبلیغ کریں پنج بندے نال اگر با جماعت نماز جمعہ ہو سکتی ہے تا اتنے مومنین ہیں جو مجلس بھی ہو سکتی ربنا تقبل دعا منا انک انت السمیع العلیم یا مولاتی یا فاطمہ بغیثنی یا مولاتی یا زینب بغیثنی اللہم صل علی محمد و آل محمد نعرہ تکبیر تعداد کافی ہے جتے جتے بیٹھے ہو اونچی آواز نال نعرہ تکبیر سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اونچا بولو نعرہ حیدری پھر بھی ثبوت دے عقیدت دا حیدری حسینیت یزیدیت چھلک دی صلوات اجازت ہے میں نوکری شروع کروں اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ النور القدیم الذی خلقنا فی احسن تقویم وہدانا الی صراط مستقیم Yeah.
मैं शोहर नहीं, 63 साल मेरी उम्र है, 36 साल हो गए पढ़ते सैंती, मेरे अजीज हैं, मेरे तो अच्छा पढ़ते हैं, तवज्जो तकसीम हो तो मैं पढ़ने का आदि भी नहीं। दरूद एडा उच्चा पढ़ो पता लगे करबला बैठे हैं। अम्मा बादो फकद काल अल्लाह तबारक व तआला फी किताबिल मजीद व खिताबिल हमीद व हुवा अस्दकुस सादिकीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना आतैना कल कौसर फसले ले रब्बे कवन हर इन्ना शाने अकहु अलब तर दरूद शरीफ ला। मैं जिस मौजूद थे अज की मजलिस गुजारिश करना चाहना, मेरी तकरीर का उनवान है मकाम सैयदा बतूल। बड़े सोने सुन रहे हो, अंदर लंगर आ गए, इस वास्ते रोला है, तुसी खा के आ गए हो जी, हुण तकसीम हो रही है। सलवात एडा पढ़ो जो नबी की बेटी तुहाडे ते राजी हो जाए। रंगो सैदा वाले बतूल ऐसा मौजू है कि 40-40 साल बंदे अपने मदरसे दर्श देंदे, प्रिंसिपल होंदे, हजारां तालिब इलमां नूं तालीम देंदे, लेकिन जरा बतूल दे हक की बात आती है अपने मजहब नूं छोड़ दे शिया हो जाता। मैं चाहना कि आज की मजलिस इसे मौजूद हो जाए और मुफ्ती आबिर हुसैन की तकरीर का पहला जुमला यह है कि चेदी चादर ततहीर कोलो मुहम्मद शिफा मंगे हो को बतूलत। क्या बात है भाई, तुम्हारी तवज्जो दी मैं तो समझा थक गए हो। जुमला फिर गुजारिश कर रही हाँ, जेदी चादर ततहीर कोलो मुहम्मद शिफा मंगे उनू बतूल आ दे। मुहम्मद मुस्तफा की मौजूदगी जड़ी चादर ततहीर सदारत करे उनू बतूल आ दे। जैंदी एक चादर मैदान माशरे गुनहगार उम्मत की शिफात का सबब बने उक बतूला दे। क्या बात है, तुरी तवज्जो दी कि सोने सुन रहे हो। नबी मुस्तफा की जितनी औलाद हुई एक रूटीन है भाई, एक बंदा पढ़ते बाद चले जाते हैं, फिर आ जाते हैं, फिर चले जाते हैं। मैं मुतमैन जड़े बैठे हो ठीक, नबी मुस्तफा की जितनी औलाद हुई सारी अल्लाह नू प्यारी हो गई। तैयब ताहिर अब्दुल्ला कासिम इब्राहिम नबी दे पुत्र दस रही हैं, सारे दारे फानी छोड़ के दारे बकादुर राही हो गए। दुश्मना तान अली ता जरा मुहम्मद खुद बे औलाद है वो जामिन रोजे जजा क्यों, जरा मुहम्मद मकतून नसल है वो शाफिया मैशर क्यों। जिस मुहम्मद की अपनी औलाद नहीं बचती तुसे कड़े मुँह नाल उस मुहम्मद का कलमा पढ़ दे। दुश्मन का ताना तीर कनू बुरा, नबी आसमान तो मुंह किदा जिब्राइल आ गया, इन्ना आता ना कल कौसर, महबूब तेनू ऐसी बेटी अता कर रही हाँ जिदा कुरान च नाम है कौसर। मेरा कागजात है जरा बंदा बतूल दे फजाइल तो नहीं बोलता वो शिया ही नहीं। मरकज तहारत बतूल तो नहीं बोलते कड़ी शायद शिया। इन्ना आता ना कल कौसर,
میں اللہ تینوں کی بیٹی عطا کر رہی ہوں جیسا قرآن اچ نام ہے کوثر، فصلی لربک وانہر، محمد نماز پڑھتے نہر کر، پتہ نہیں رنگ و سودا لے گی جملے کا کتنا وزن کرنا چاہتے ہیں، انا شانیا کا ہوا لبتر، میں اللہ تیرا وعدہ کردا تیرا دشمن بے اولاد مرسی بھاوے تائے محمد دے گھر کیوں نہ ہوئے۔ کیا بات ہے بھی تمہاری توجہ دی کہ سونے سن رہے ہو، میں بھی بڑا لمبا جیا سفر کر کے عزیز سمر کو بھی زیادہ سفر کر کے تمہاری اجازت تماز حاضر تھیاں، ہر عورت ترائے عیب ہوندن، ہر عورت ناقص العبادت، ناقص الوراثت، ناقص الشہادت، ہر عورت ہر مہینے کچھ نمازہ نہیں پڑھ سکتی، اس واسطے انہوں نے جگہ چکو جڑی اٹھی گئے انہوں نے جان چھڑا گئے جڑے بہ گئے تسا تو جاگو، میں کسی نے نہیں آ کے بھی تشریف رکھو تو مہربانی کو میں نے سنو تسی تشریف لے جاؤ لیکن بیٹھے ہو مہیلے سے پھر جاگ کے سنو سلوات اسی آواز کر دو، ہر عورت ہر مہینے کچھ نمازہ نہیں پڑھ سکتی، اس واسطے ناقص العبادت، دو عورتیں مل کے چند دی گواہی نہیں دے سکدیاں، اس واسطے ناقص الشہادت، جتنا مرد حصہ عورت دا اس تو عد، اس واسطے ناقص الوراثت، ہر عورت ناقص العبادت، ناقص الوراثت، ناقص الشہادت، بطول اس مستور نو آ دین جن دے چتری ہے عیب نہ ہوویں۔ کیا بات ہے تواری توجہ دی، بطول اس مستور دا نام ہے جن دے تین عیب نہ ہو جنا، میری گزارش تے غور نہیں فرمائی، آسان کر دے، ماں سال دے مہینے بڑھاؤ، مہینے دے ہفتے بڑھاؤ، ہفتے دے دن رات بڑھاؤ، دن رات دے گھنٹے بڑھاؤ، گھنٹے دے منٹ بڑھاؤ، منٹ دے سیکنڈ بڑھاؤ، سیکنڈ دے لمحے بڑھاؤ، 365 دے دن دے وچ ایک لمحے چ جڑی عبادت خدا کو نہ روکی جائے اس نو بطول آ دن۔ کیا بات ہے تواری توجہ دی، میری سوچ کو زیادہ بہتر سن رہے ہو، جنہیں توجہ نہیں فرمائی کیونکہ اتنے ذاکرین دی کثرت ہوئے پھر تمہید وقت نہیں صرف کری دا متن دے ہی دن تاکہ مجلس کا مقصد پورا ہو جائے۔ تو مفتی عابر حسین دی تقریر دا پہلا جملہ یہ ہے کہ 15 رمضان دی رات امام حسن دا ظہور ہے، 15 دا روزہ بطول رکھے، اے ہاتھ کسی دے محتاج نہ ہوں جڑے ذکر وچ بلند ہیں، گل ختم ہو گئی ہے بھائی جان تہاڈی، ہوں پھر میرے جلوے تاری گل ختم ہو گئی ہے، تو یہ ذکر اچھا ہے جس نال بات کر رہے ہو محتاج شفاعت ہے، جس نال ذکر ہے وہ مالک شفاعت ہے، اور شاید میرے بعد میرے ڈھیر سارے مہربان بیٹھن مفتی عابر حسین دی پسند ایک جملہ ہے، کائنات وچ عورتاں زیادہ مرد کم، اس واسطے ایک مرد 4 عورتوں نال شادی کر سکتے، شریعت خاموش ہو گئے ہو، شرط عدالت بھی ہوئے، عورتاں زیادہ مرد کم، جتنے مرد کم ہیں انہوں واسطے 13 حجت، عورتاں زیادہ انہوں واسطے 1 حجت بطول، تو زبان بند کر بیٹھے ہمیں اٹھی وجہ میں ذاکری نہیں چھوڑ دیونی، فاطمہ وہ بطول ہے جڑی محمد تے بھی حجت، نہیں تاری توجہ گھٹ گئی ہے جو بلا تبدیل کر رہے ہاں، جی میں تمہیں تشریف رکھ دیا 1,24,000 پیغمبر بیٹھے ہوئے تے محمد مصطفیٰ ونجے نبی باسن یا اکسن، این کرو یا این کرو کوئی بولو تو صحیح، اٹھسن کیوں انہیں نبیاں دے سر تے جڑا تاج نبوت تے محمد دا صدقہ ہے، 1,24,000 پیغمبر بیٹھے ہوئے محمد مصطفیٰ بھی
تشریف رکھتے ہو ان بتول آوجے بی بی تاری شفاعت کرے کیا بات ہے جلے محمد مصطفیٰ تعظیم واسطے کھڑے ہو سن باقی اٹھنا پوسی وال مینو رنگ سہد آخر دو جن 124,000 پیغمبر تعظیم کرے اس محمد آ دن جدی محمد تعظیم کرے اس بتول آ دن چادر تطہیر نال جن دی نالائن بتول صاف کرے مذہب شیعہ جو اس علی آ دن میرے والے ویکھو بھائی ادھی میرے سے میں تمہیں سیٹ کرے گزار دیتی تو سمجھے بھی عالم وہ ہوں جن کا پیٹ وڈا ہوئے علم سینے چ ہوندے پیٹ چ نہیں میں رضوان مولا سلامت رکھے میرے عزیز ہیں انہاں دے میں بابے نال ہی پڑھے مولانا عاشق حسین قیامت مرحوم نہ ایں گل وسیم عباس کل ذکر کی دیے میں اس زمانے دا مولوی ہاں پورے ملک دے نام والے نے مولا اور رنگ لاوے میں کچھ پڑھنا چاہنا جی سنو تو جی میں کھل کے کڑا پڑھتا بھائی جان سارے مذہب کی عبادت ہوندی کھل کے بنی کے ہوندی نہیں کیا بات ہے تمہاری توجہ دی کہ سونے سن رہے ہو 15 رمضان دی رات امام حسن دا ظہور ہے 15 دا روزہ بتول رکھے جڑے بول دے ہو بولو باقی سوچو تے آپ گلاں کرو جنا تو پیدا ہو میں مائی نجے سے تے بیٹا آئی اے مائی مسلے تے پتر ہی مسلے تے زندگی ہو نزاکت شاہ جی یہ خان صاحب مجلس کو بنے دن پہلے ٹیسٹ پیپر بے چنگا پڑھا تو بولے سوں نہ تو ٹھیک بیٹھے ہیں توجہ ہے میرے جملے واسطے میں محنت کی دیئے تے شعبان کو امام حسن دا ظہور ہے امام حسین دا ظہور ہے 27 دن دے بعد رمضان ہے حسین روزے دار ہے تیرے تے شریعت تا نافذ ہے جے عاقل اور بالغ ہوں میں اے ماں دی گود چوہن تے شریعت دے مالک کیا بات ہے تمہاری توجہ دی کہ سونے سن رہے ہو سنانا ہی میں حق ہے جی میں ادا کی دے جو میرے پسند آ گیا جو میں دی تھی انہیں رمضان شریف دے چند اختلاف ہو گیا صحابہ رسول کہنے یا رسول اللہ چند دی چاہیے نہیں نبی فرمایا دروازے تو پوچھو میرے حال تک تو مفتی آپ سے ایک جملہ دے وے سوال محمد مصطفیٰ تے جواب نبی کریم دے وین نبی فرمایا دروازے تو پوچھو کیا مطلب میں اس دنیا تو چلے ویا تے شریعت کو مسئلہ آوے دروازہ بند نہیں دروازہ کھلا ہے صلوات پڑھو ایک عالم دین دی آمد دے ارا درود پڑھو جی آل محمد مقام دل ہے جاؤ جی اچھا ان کو میرے وقت صلوات یاد کر لو بعد انہیں صلوات پڑھ لے ہوئے میرے جملے واسطے میں محنت کی دیو میں تمہید آتے ٹائم نہیں سرو کرنا چاہنا مقصود دے دو جملے دے ون زمانے تے دو بی بیاں بتول ہیں ایک مریم بتول دو ہی محمد دی دھی بتول کیا بات ہے حت محتاج نہ ہو من زبانہ بند نہ ہو من جڑے بتول دے شان اج بول رہے ہو مریم بے شوہر بتول محمد دی شوہر بھی بتول بھی میں اپنی تقریر جڑا قیمتی اور مشکل جملہ ہن دے رہی ہاں جڑا مریم دی طہارت دا اللہ ذکر کیتے اللہ فرمائے یا مریم ہو ان اللہ اصطفا کے و طہرا کے وصطفا کے اللہ نساء العالمین مریم تو چونیم مریم تینوں پاک کیتم مریم تو کائنات عورتوں سے فضیلہ دیتیم جنا محمدی بیٹی دی طہارت دا اللہ ذکر قرآن وچ کیتے فرما انما یرید اللہ توجہ تاری سوچ کروں زیادہ تے میرے ویکھو
مریم واسطے سیگا مشتق، فاطمہ واسطے سیگا مصدر۔ اے سکول نہیں گئے تے مولوی نہیں سن دے، انہاں نال میرا ٹھیکا نہیں۔ سمندر جو دریا، دریا جو وڈی نہر، بڑی نہر جو چھوٹی نہر، چھوٹی نہر جو کسی، کسی جو کھالا، کھالا مشتق، سمندر مصدر۔ اللہ دے نزدیک مریم طہارہ دا کھالا، فاطمہ طہارہ دا سمندر۔ کیا بات ہے، تواری توجہ دی کیا بات ہے؟ مریم طہارہ دا کھالا، فاطمہ طہارہ دا سمندر، یعنی چھوٹی طہارت ہے تھوڑی، وہ دیکھو ایک عیسیٰ، یہ طہارت سمندر ہے، یارہ معصوم پیدا۔ سانو آدھے یہ شیعہ بڑا عدیب مذہب ہے، لیکن محرم وچ انہاں ادب ختم ہو جاندے، نبی دیاں دھیاں بہناں دا نام منبر تے لین دین، انہاں نوں شرم نہیں آندی کسے ذاکر مولوی دی ماں بہن دا نام منبر تے لاؤ تے انسلٹ ہے، تے نبی دی دھی بہن دا، نبیاں دے بیبیاں دا نام ممبر تے لین دیو۔ مفتی عابد حسین نے جملہ ہے، لفظ مریم قرآن 44 دفعہ ہے، تو عربی پڑھیا ہوئی، اللہ نے قرآن پورا عربی بھیجے، یہ بھی فرما سکتا ہے یا اما عیسیٰ، او عیسیٰ دی ماں فرما یا مریم، ان اللہ اصطفا کے و طہرا کے وصطفا کے علی نساء العالمین، اللہ نو علم جو نبی دا ماں دا ماں دا نائے قرآن اچ، قرآن شبینے اچ، شبینہ سپیکر اچ، سپیکر دعویٰ دور تک جاسی، نبی دی ماں دا نائے توہین ہو سی، اللہ نے مریم دا نام قرآن اچ بھیج کے تیرا منہ بند کیتے۔ ہر عورت دا نام ممبر تے نہیں لئی دا، جڑی بطول ہوئے او دا کردار قرآن ہوندے۔ میں تو سیدھا سادہ موضوع پڑھتا، چٹکلے مینو نہیں آتے، میں تو موضوع پڑھتا رہا، مینو ادھر ادھر دیا گلا نہیں آدیا۔ ایک جملہ دینا چاہنا، یہ توجہ تری ہو گئی ہے تو پریشان ہو گئے مرے، زندگی تالے ہونے کڑی پریشانی۔ بابا جی ذکر دی زینت لوگ ہو، مولا دے ذکر دوں فرحت بخش دیو، روح بخش دیو، ہر ذاکر مولوی دی حوصلہ افزائی کر دیو، مولا دے منصوب تے مخصوص نوکر ہو۔ اس واسطے میں مطمئن نہ، محرم چیلہم ابو ربیع الاول دی آگئی 12، عید میلاد النبی دے جلوس نکلے، علی پور چٹھا دے چوک وچ مولوی کھڑے ہو گئے، اے امام بارگاہ ہے، اتھے شادی حال نہیں، دعوت ولیمہ دا سینٹر نہیں، اسی پہلے بو کر دینے ہیں، پھر پانی مار دینے ہیں، پھر شامیانہ لینے ہیں، پھر ذکر کرنے ہیں۔ اے 12 ربیع الاول دا جلوس علی پور چٹھا دے چوک وچ مولوی نے اسی آواز نال اعلان کیتے، 12 ربیع الاول آمنہ دا لال آ گئے، آمنہ دا لال آ گئے، آمنہ دا لال آ گئے۔ مفتی عابد حسین پوچھنا چاہن دے، اے آمنہ کس دی ماں دا نام ہے؟ زندگی ہو گئی حیدری، چوک نجس جگہ ہے، اوٹ گھوڑے کتے قسم قسم دے ڈیزائن دار جانور، قسم قسم دے ڈیزائن دار جانور چوک جو لنگ دین، تے تے چوک دے سینٹر اچ کھڑے ہو کے آکے آمنہ دا لال آگے، آمنہ دا لال آگے، اسی امام بار کے نہ لیں دے تینوں تکلیف ہوں دیئے، تو چوک اچ نہ لیے جو آمنہ دا لال آگے، کہ آمنہ کہدی ماں دا نہ آئے بیٹا، تے چوک اچ آتے تو زبان بند کر بھائی، میں ذاکری چھوڑے ہوئی ہیں، قرآن اچ مریم دا نہ، عید میلاد النبی دے جلوسا دے نبی دی ماں آمنہ دا نہ، نہ اس عورت دا نہیں لئی دا جدا کردار مشکوک ہووے۔ ہوئے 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 ہوئے، زندگی ہو گئی، زندگی ہو گئی، نہ اس زندگی ہو گئی سیدہ زادہ، نہ اس عورت دا نہیں لئی دا، زندگی ہو گئی۔
چلو بول پہ شکر ہے کہ نعرہ ایویں لائے ہوئے جیویں علی سن ہے حیدری میرے مولا امام جعفر صلوات و شیب آدھر کل پوچھا گیا مولا چلو تمہارے مزاج دا جملہ ہی دے دے وہاں میرا موضوع ہے تو نہیں لیکن جملہ آگے تو میں پڑھی ونیا میرے چھ وئی امام بڑے بندے پوچھا مولا کعبے چ تے علی اچ کتنا فرق ہے جاگو میرے ال ویکھو کعبے چ تے علی اچ کتنا فرق ہے امام فرمایا کعبے ونیا نال شکل پاک ہوندی ہے علی دے من نال نسل پاک ہوندی جتھے جگہ ملے بیٹھتے جاؤ بھائی مجمع چیر کے نہ ہو چلے گئے ہو تو میں روکیا نہیں ہونا آ رہے ہو تو جتھے جگہ ملے اتھے بیٹھتے جاؤ اساں اس بات دے خلاف ہے بھی آمنا پیچھے تے بہنا آگے آمنا دیر دے بعد بہنا آگے آمنا عرصے بعد بعد باہنا آگوں کلمہ 40 سال دے بعد خلافت پہلی مل گئے نعرہ حیدری نعرہ صلوات مولا سلامت رکھے اللہ تو زندگی رکھے نہ وہ سورت دا نہیں لئی دا ممبر تے جیڑا کردار مشکوک ہووے بابا جی نہ وہ سورت دا نہیں لئی دا جس دا کریکٹر لوز ہووے نہ وہ سورت دا نہیں لئی دا جیڑے نہ لون لال سر ہیٹھا کرنا پیندا ہووے ماں محسونہ ہووے تا پتر یزید بن دے ماں فاطمہ ہووے تا پتر حسین بن دے دو جملے ہو رہے ہیں زندگی ہو رہی ہے میں مکہ مدینہ 14 معصومین دا زبارہ 5 دفعہ دا جھولی پھیلے کھڑو تھا ایسا درود پڑھو اس وقت تب تک موت نہ آوے تب تک 14 دے سوار نہ پڑھو مرشد میں نے تیری سیادت دی قسم امام کسے مفتی قاضی دے جملے نہیں تو زمین دے بھی عالم ہو دے جنرہ 15-20 بندے اگے پیچھے ہوئے پروٹوکول ہوئے بڑا موٹا تازہ ہوئے اوکھا چلے 37 سال پڑھ دے ہوگا میں 13 سال میری ایج ہے اور گھر حسین ابن فضل عباس 970 بندے کو علی ولی اللہ پڑھا چکا حسین دماغ موت مہلت منگیے 30 بندے دی مہلت جب تک 1000 پورا نہ ہوئے موت نہ ہوئے ہون میں آقسا مولا تری شیعہ ہومن نہ ہومن رانگو سیدہ نے بی بی بول پوین میں اس وقت تک مر رہا نہیں سلوات اسی آواز ڈال پو میں دو جملے مزید تواری جان چھڈا میں تو سا زواری دا مقام معمولی سمجھے شاہ جی تو سا ہر ممبر دی سینا تو ناظم ممبر ہو یہ سیادات ذکر کو سوہنن امام فرمین دے امام میدان معاشرے چ ہر آزادار نو اعمال نامہ او دے ہاتھ وچ میں دے سن میں نہیں پینا رہا ممبر تے میں رمضان وچ پیرا اوکھے ہوندے ہیں صلوات پڑھو حسین دے عظیم مدح دی آمد زہرا دے پور تے غلام آ رہے نو صلوات دیئے توجہ ہو گئی تواری میرے جملے واسطے میں محنت کی دیئے بل اس وقت تک موت نہ آوے جب تک 14 دے سوار نہ بڑھو تیری توجہ ہی نہیں میں چھوڑا جو میں گھبرا گیا تیری خاموشی دوں امام فرمین دے جڑا رضا فرمین دے جڑا حسین دے زواری تے وین دے وہ میرے دادے تا زوار بن کے گئے وہ دی قبر زیارت کرنا میں آسان
ہوئے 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 تواری زندگی ہوئے حت محتاج نہ ہوئے. اچھا تواری محبت روے کے 45 منٹ میرا ٹائم آئی پتہ نہیں کتنا پڑی کھڑو تھا ہاں جی تری الحمدللہ 15 ہے نا 15 جو میں دو کٹ سٹیے باقی انتظار کریے تو پورے پڑھ چھوڑیے. میرا مولا رضا منبر دن مولا تورے دادے حسین کی زواری دا کتنا ثواب ہے اور حج دا کتنا ثواب ہے. امام فرمیندے حج دے متعلق کن فرم نہیں جو قبول ہے یا نہیں. تو زبان بند کر بھائی میں ذاکری چھوڑ نہیں بنی نہ میں آمن دا اے مطلب نہیں ہوندا جو بندے کو پڑھن والی نہیں آندا. توجہ ہے میں دو قبول ہے یا نہیں تیر میرے دادے حسین دا زوار ہے دا حج مقبولہ دا ثواب ہے مہر شدہ کنفرم تیری توجہ پوری ہے تو میرے الویق تو سیدھا خوش ہو گئے ہو نا خان سے بھی بھائی جان بھی قبلہ مرشد بھی قبلہ مولانا ہی تسن سنن والے بھی سارے خوش ہو گئے ہو. بندہ منہ گندا کر کے اٹھ کھڑوتا ہے مولا کعبے دا حج کرو تو ایک حج دا ثواب ہے حسین دی زری دا طواف کرو دا دس حج مقبولہ دا ثواب ہے. امام نے منہ گندا ویکھ دے فرمایا دس نہیں وی حیدری جیو حیدری وی. امام فرمایا تری جی میں خوش ہونے گئے وہ مرد آ گئے جی میں تو مسرت ہے جے وہ دی فوت کی ہو گئی ہے. امام فرمایا تری ہی نہیں چال ہی ہووے علی ولی اللہ پڑھن والا بندہ تے مفتی آب حسین نوکری دے وے تے تو خاموش ہو جاویں میں سمجھ سمجھ خیرات ہی نہیں ملی میرے کتا ہی ہے تمہارے سننے کوئی کمی نہیں. چال ہی امام فرمایا پنجا پنجا امام فرمایا سٹ ادھے مولا سٹ امام فرمایا ستر مولا ستر امام فرمایا اسی اسی امام فرمایا نوے سجین دے جو بول دیں تا تعداد ود دیئے کھڑے ہو گئے مولا میں اگے گل کوئی نہیں کرتا یہ حسین دی زواری بندہ کرے تم نوے حج مقبولہ دا ثواب ہے کعبے دا حج کرے تو کن فرم نہیں جو قبول ہے یا نہیں. امام فرمایا کھر سارے سنو کعبہ حرامی ویندے حلالی ویندے حسین دی ذریعے تے حرامی نہیں ویندا حلالی نزاکت شاہ صاحب رضوان کی آمد دوں وسیم عباس ترائے مولی فضل عباس چار سن دے بیٹھے ہوئے میرے یار اے جملہ لینا جس واسطے میں اتنی بڑی محنت کی دیئے تو آدھے سنن دی تے مجمع جگاون دی کیا بات ایو جے بڑھڑے ہوں میں دنیت ٹھیک ہوئے تو حسین نانا سے دے دے ابا عبداللہ حسین یا فاطمہ زہرا بن فضل عباس بارہ امام دے نام جھوٹ بولا اتھائی موت آ بنیے کلمہ ہی نصیب نہ تھی وے جے میں سیہ کر زبان کو حرکت دے جہنم نام علی دی دشمنی دا جنت نام علی دی ولا دا چٹھیچ وی مسجدیں برادران اہل سنت دیاں ایک مسجد تشیع دی مختلف مذاہب صلوات و شفاعت نہیں امام حسین نہ نوکارے کوئی مجبوری ہو سی توہین نال عزت نہیں بن دی عزت نال عزت بن دی
زہرہ دے دربارے شامل اللہ صاحب عزت دے کوئی مجبوری ہو سی مولا پوری کرے. میں گزرس کی دیئے جمعی برادران اسلام دے مساجد دن ہر مسجد اج آزان ہے. ایک مسجد اج مرشد آزان دی علی و ولی اللہ ہے وسیع رسول اللہ ہے و خلیفتہ بلا فصل. چھوٹے چھوٹے منڈیاں نو مولوی آن دن کاکا کان کھول کے سن لو یہ آزان کی کہہ رہے ہیں. یہ استاد جی سامنے کی پتہ کی کہہ رہے ہیں اے علی و ولی اللہ ہے وسیع رسول اللہ ہے و خلیفتہ بلا فصل. تسی بیٹے مر جانا یہ جملہ آزان اچ نہیں آکھنا. یہ شیعہ کہندے اسی نہیں کہندے شیعہ کہندے. تینوں شرم نہیں آتی دشمن علی دی وجہ تو تے کو شیعہ ہدے تو شیعہ ہوتے علی تے شک کرے نہیں. گل تھوڑے بندے سنیے تے میں تھوڑی کی دیئے. میں 14 دن مدینے رہیاں 8 دن مکے رہیاں 14 توجہ ہے 8 دن مدینے 6 دن مکے 14 دن سعودی عرب رہیاں. سعودی عرب 4 مذاہب ہیں شافی حنبل مالک اعظم. یہ وجہ جو 14 اختلاف نماز وچ ایک ایت بھی آیت بھی آیت بھی آیت جڑا نہیں پڑھتا پتہ نہیں کیت. ان امام وکھرے فقہ وکھری طریقہ نماز وکھرا راہبر وکھرے مذاہب وکھرے سیدہ دادا. لیکن میں 6 دن مکے رہیاں 8 دن مدینے رہیاں جیڑی مسجد ہے یہ الصلاۃ خیر من النوم ہر مسجد چ ہوئے. بھاویں امام وکھرے بھاویں فقہ وکھریے بھاویں طریقہ نماز وکھرائے بھاویں مذاہب وکھرے لیکن صبح دی اذان الصلاۃ خیر من النوم چما مذہب دیتی ہے الصلاۃ خیر من النوم. حضرت عمر آکھے علی و ولی اللہ تے کو محمد آکھے انہاں نو عمر تے یقین ہے تینو محمد تے شک ہے. کاشن مل گئی تو میں انہیں احترام نہ کرا کون کرے سی. ناظم منبر دی ذمہ داری ہر بندے نوں دے ٹائم وچ پڑھاوے. لڑو نہیں کلوز کرو. مضمون اپنا ہوئے تو بندہ پھیلا ہی سکدے سمیٹ بھی سکدے. مضمون پرایا ہوئے تو 30 روپے دی کیسٹ یاد ہوئے مجبوری ہے مکے تے ڈہے. ہر مرن والے واسطے 4 چیزاں ہوئیں غسل ہے کفن دو جنازہ ترے تے دفن 4 تماش بھی آندا ہی نہیں آندا ہی آزادار. اج نہ رویں تو کدا رو سے. میں شہادت نہیں پڑھنی آخر والے بندے پڑھنی قوم کنو گھن کے بغداد تک جتنی قبرہ ہیں نا یا موسیٰ کاظم دے پتر دی قبر ہے یا دھی دی. پرانے لوگ وزن کرو میرے جملے دا. میں قوم کنو بغداد تک جتنی قبرہ آئیں یا موسیٰ کاظم نے پتر دی قبر ہے یا دھی دی قبر. بی بی اے اکھی کہیں غم وچ نہ رو میں جڑے این غم وچ رو رہی. میں مصائب امام دا نہیں پڑھنا کیونکہ مخصوصی دی آخر ذاکر پڑھ سی. ہر مرن والے واسطے بی بی خیرات دے انہ کو بھی تے میں کو بھی. ہر مرن والے واسطے 4 چیزاں ہوئیں غسل ہے کفن دو جنازہ ترے تے دفن 4. بہت بڑا مجمع رانگو سیدان دا تے دور دے مضافات دے شیعہ آئے بیٹھے ہو. میرے دل دے جملہ میں والا آکا ہر مرن والے واسطے 4 چیزاں ہوئیں غسل ہے کفن دو جنازہ ترے تے دفن 4. قرآن چاوا میرے سر تے رکھ انہاں 4 چیزاں چ حسین کو ایک شے بھی نہیں ملی. دیاں دے پردے ہوں نہیں سید آزاد. دیاں دے پردے ہوں نہیں کیا بات ہے بسائے بچے دے کتے. جی میں وعدہ کرنا جوانی مانے
غسلہو دموہو اے ہنجو ان کئی غم جنہ رو میں دعا ہے وقت اجازت نہیں نہ تیرے جذبات بنا سلام ہے جی کو کفن نے نہیں دیتا ہن کفن تقسیم کریں دے جن دی چادر لہی نے ہن بھی اودی مزار تے پہلے چادر ہیں غسلہ دموہ وکفنہ رمال کربلا حسین دا کفن کربلا دی گرم ریت سیدادی حسین پردے چ میں سید نہیں میں تے نکرانی دا پتر ہاں اے شہنشاہ وفا باب الحوائج لکھا ہوئے ممبر تے میرا ہاتھ تے کوئی بدماش مولوی تے کو آکھے ماتم نہ کر کسے کبھی نے ملان دے آکھے لگے نہیں تے ماتم چھوڑی نہیں تو آکھے میں خانہ میں پٹھانہ میں آوانہ میں قریشی ہاں میں سیدہ میں انج ماتم کرا انج ماتم کرا آخر خانوں کے ماتم پہ کر دے قرآن لایا میرے سر تے رکھ اکبر دی لاش تے زینب پتھرا نال ماتم او تے ماتم کریں دی رہی ہے جتی ہاتھ رودھے جوانی مانے اے ہاتھ محتاج نہ ہوں بھائی سردار وسیم عباس تیرے علاقے مفتی آپ اسے ایک جملہ دے دے پرانا سارا سجا نہیں تے سنگتی ہے یہ تے سارے میرے پرانے مہربان ہیں تیرے علاقے ایک جملہ دینا مزدور دی دھی ہوئے شہنشاہ آندیاں دھیاں امیر آندیاں دھیاں روزانہ مرشد زادہ ڈریس چینج کریں میچنگ سوٹ مزدور دی بیٹی ہوئے دو سوٹ ہو سن اٹھویں دن نے بعد ایک پیسی بھی الہے سی کیا پڑھا مسائب ایک پیسی بھی الہے سی مزدور دی بیٹی دے دو سوٹ ہونن بھائی اٹھویں دن دے بعد تبدیل کرے ایک پیسی بھی قرآن چاہوا میرے سر تے رکھ پونے دو سال علی دی دی کے میلے لباس میں ماتم جینا مذہب ہے ماتم جائے دیکھو بسم اللہ بسم اللہ صحیح میں والا آدھا جوانی ماں نے حسین دراؤ کر پونے دو سال علی دی دھی اکے میلے لباس جی رہی مدینے جاور تاکھے نا زینب کپڑے بدلا علی دی دھی یہی نمہ جوڑا پا موت ماتم کر کے کہ کیمے پاما بے کفن دی ٹھمبھرا کیمے پاما گرم ریتے تڑپ داری ٹھم شبیر کو آخری لمس شیعہ دا مرے سنی پر چیندر چار پنج مسائب کا حسین دے عظیم مدہ میرے بعدن مفتی آپ حسین دے ذاکری کون بڑا جملہ کوئی نہیں توارے سکتے دو بچے بیٹھیں نا یہ دو بچے توارے سامنے بیٹھیں یہ دو ہور آگئے انہوں نہیں پتہ جو مسائب بیٹھ نہیں آئی دا تے بچے شور مچا رہے ہیں تو سا روکیے بچوپ کرو مفتی صاحب نے سنن دے کیا پڑھا مسائب میں چار بچے کٹھے بیٹھے ہوئے ان بول دے چپ نہیں کریں دے یارہ محرم دی رات چوراسی بچے آتے چپ صدقے صدقے ماتم میری سہن تیرے قبول کرے بھائی بس آخری لفظ مسائب میری سوچ کروں زیادہ ہو گئے کسے غم مچ نہ رو آخری لفظ یارہ محرم شیعہ دا مرے سنی پر چیندن میری اپیلی ہے توارے میں مہمانہ جتنے میرے بعد بیٹھے ہیں سارے گروہ میرا زیادہ لمبا سفر ہے تے سارے میرے عزیز ہیں کوئی میرا بزرگ نہیں ایک جملہ لینا دس محرم دی رات جاگ دیو یارہ محرم دی رات سون دیو حرام سمجھا کرو یارہ دی رات سمنا دس دی رات نندر آوے تو معافی منگ لو دس دی یارہ دی رات سمنا حرام سمجھو دا دی رات بی بیاں قربانیاں پڑھیں جا رہی ہیں یارہ دی رات یتیمان جا لاشاں لب دیا رہی ہیں موسیقی
سچ میں والا آخ لینا ٹائم میرا ختم ہو گئے اشارہ میں ہو گئے دو منٹ میں ہور دے مڑے نہیں شاہ جی تھی بانی ہو لیکن یہ ذمہ داری ہے یار محرم دی رات چوراسی بچہ تے چپ تو تھک گئی میں تھک یا نہیں پانی وہ تھی منگی نے جتی عباس زندہ ہا عباس دے بعد کہیں بی بی پانی دا نام نہیں کیتا شیعہ دا مرے سنی پر جین دن سنی دا مرے شیعہ افسوس کرے دن علی دی دھی دا قضیہ 72 پرچایا کہیں نہیں آخری جملہ لینا ٹائم میرا ختم ہو گیا نکلے لینا یار ہم محرم دی رات ایک جملہ دینا اگر مدینے چ محمد دی دھید گھر نو اگ نہ لگ دی تا یارہ محرم دی رات زینب دے خیمے نو نہ لگے حسین دی بھین تیرے دھیاں دے پردے رکھے جی جی یارہ محرم دی رات او یارہ یارہ ایک جملہ دینا ایک جملہ دینا وہ آزاد آ رہے ہوں احترام کرے نا میں ذکر دی زینہ تے حسین دی ماں دا بھرا نہ زینب دے 18 بھرا ہن تماش بھی نہ آندا ہی نہیں دیکھو میں دو جہاں بھرا کہنا ہا او کو گھر ماری نے جہاں 18 ہن او کو بازار چ ماری نے سیدہ تیری تھوڑی مشی قبول ہوئے حسین دی مہاراضی ہے بس دیکھو میں دو یارہ محرم دی رات میں تیرا دل نہ لکھے شمر نے خیمے کو کنڈ کی دیئے میں بھول نہیں گیا میں کہ تیرا دل نہ لکھے کتنا خیمے یارہ دی رات بھار لگی تے بجھاون والا کوئی نہ شمر گنڈ لیا دیتی ہے گنڈ ہاں بی بی آؤ جاندہ کوئی مر رہے ہو کو کچھ نہیں دے بی بی میری مدد کرے رو سکیں میں رو سکاں اما فضا وانج گنڈ گھننا ہے کیا روایت لو کہنا دا شمر بڑھنا دو قسم دے زیوار ہن کچھ لکھ دین جو رسیاں ہن کچھ لکھ دین جو لوہے دے زیوار ہن کیا پڑھا میں علی دی دھی دی زیوراں تے دید پئیے موت دی زردی زینب دے منہ تے آئیے کہ تقسیم کی میں کرا تے پہلے کہ کو پواما اکبر دی ماں کو پواما تے پرچی نال جگر آئے قاسم دی ماں کو پواما تا لاش دے ٹکڑے ہیں اصغر دی ماں کو پواما پتر ترائے دفعہ اٹھے کرسوم کو پواما بھی اولاد فضا کو پواما ماں سرے نیا اجا سجین دی پہی یہی یا ایک چھوٹا جیا زیور سکینہ چاہتے اپنے ہاتھ نال این ہاتھ جی پادیس این ہاتھ جی پادیس پھپی دے قدمت ہاتھ لے آتے دے پھپی اممہ اٹھی دیکھا میں کوئے زیور سونے لگ دے پھپی اممہ بابا ہی میرا ماری ہے زیواری میں